اوہدے جمن دی خوشی دے وچ اس دے ماں پیو جنگل دے جانوراں ال سدا گھلیا بھئی تساں ساڈے پتر دی خوشی دے وچ لازمی شریک ہونا ہے۔ سارے جانور اکٹھے ہوئے، آ گئے۔ انہاں دے گھر بیٹھیاں نوں کھنڈبارے دتیاں نے، جلیبی دتیاں نے۔ جیہڑے جانور ہن، ساریاں دعا دتی بھئی اللہ تعالیٰ تہاڈے پتر دے نصیب چنگے کرے۔ بڑے چاواں نال، بڑے شوق نال، حسرت نال اس دا ناں ماں پیو رکھ چھڈیا شیرو۔ شیر آ، جنگل دا بادشاہ، کجھ وی کر سکدا۔ او جانور جیہڑے اکٹھے ہو کے اس دی خوشی اچ شریک ہوئے ہن، کدی او کسے نوں خوراک بنا لے، کدی کسے نوں خوراک بنا لے۔ شیر دی خوراک ہوندی ہے گوشت۔ ہن جیہڑے بیچارے جانور ہن، ڈردے اوہدے ماں پیو کول وی نہ جاون بھئی اسی اوہنوں کیہڑے منہ نال آکھساں۔ خیر، انہاں جنگل چھڈ دتا۔ جیہڑا شیر آ، ہولی ہولی لاغر ہو گیا۔ جانور بیچارے بڑے پریشان ہو گئے۔ پریشان ہو کے ایہہ آکھن بھئی اسی اس دے ماں پیو ول کیویں جاویے؟ خیر، انہاں او جنگل چھڈ کے کسے ہور ای جنگل وچ وگ گئے۔ جیہڑا او شیرو آ، او ہولی ہولی کمزور تے لاغر ہو گیا۔ اسے دوران اس دی یاری اک لومڑی دے نال لگ گئی۔ لومڑی تے اوہدی آپس وچ جیہڑی گل بات ہوئی، اس آکھیا بھئی میں شکار لے آؤنا، توں کرنا، کجھ حصہ توں مینوں دینا، باقی توں آپ کھا جاؤنا۔ ایویں کرن، لومڑی جانوراں نوں ولا کے لے آوے، او شکار کرے، کجھ لومڑی کھا لے، کجھ شیر کھا لوے۔ اسے دوران ہی اس لومڑی دی یاری اک گدڑ نال لگ گئی۔ او لومڑی گدڑ نوں آکھے بھئی او راہ فلانی پاسے شیر ہے، اس کول چلیے، بہساں ہے، گپ شپ لیساں ہے تے مڑ اٹھی ہوساں ہے۔ جیہڑا گدڑ آ، اس لومڑی تے نہ وسے بھئی ایہہ بڑی چلاک اے، پتہ نہیں ایہہ کی کر چھڈسی۔ دو تریوں ویری گئے، شیر شکار کروں ہووے تے گدڑ نس جاوے۔ ہک دینہہ لومڑی ولا کے لے آئی تے شیر اوہنوں اپنا شکار کر لیا۔ گل کرن دا مقصد ایہہ ہے بھئی جیہڑا امریکہ ہے، او اساں مسلماناں نوں اس گدڑ دی طرح سمجھدا ہے بھئی جیہڑا او شیر دا شکار ہو گیا۔ خود بنیا ہویا شیر او تے دویاں نوں سمجھدا ہے گدڑ او۔ ایویں ایویں 157 اسلامی ملک اے، کدی او کسے تے اٹیک کردا ہے، کدی کسے تے اٹیک کردا ہے تے اپنی اوہنوں خوراک بنا لیندا ہے۔ اسے دوران اس دا متھا لگ گیا ایس ساڈے ہمسائے ملک ایران نال۔ ہن بھراواں، تسی دسو بھئی جیہڑا ایران ہے، او ہن تائیں ہار نہیں مندا پیا۔ اوہدی وجہ کی ہے بھئی اگر مسلمان ثابت قدم ہو جاوے تے جیہڑا کافر ہے، اوہدی جرات ہی نہیں بھئی او حملہ کرے، اٹیک کرے، کیونکہ مسلمان جیہڑا ہے او موت توں نہیں ڈردا۔ تے میں امید کردا بھئی تسی میریاں گلاں نوں پسند کرسو۔ ہن دیاں اتنیاں گلاں، زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت۔ اپنے سجن اختر سمیر جوکر نوں دیو اجازت۔ اللہ بیلی۔